سائیں، اک موسم ہوندا اے، کونجاں دا گزر ہوندا اے ساڈے علاقے دے وچ۔ پہاڑاں توں آندیاں، کسے ہور باہر دے علاقے توں، اور اس موسم دے نال آئیاں، کجھ دناں توں بعد واپس چلیاں گئیاں۔ کونجاں دے ڈار دا گزر ہویا اے اس علاقے دے وچ۔ مہینہ، 4 مہینے، 2 مہینے، 6 مہینے، 8 دن، 10 دن گزار کے جدوں واپس ہٹیاں، بڑیاں پیار دیاں گلاں کر رہیاں، اپنے وطن دی تانگھ رکھ کے جا رہیاں۔ اک شکاری نے تیر ماریا اے، اک کونج زخمی ہو کے ڈھے پئی اے۔ اوہنوں پچھوں گولن واسطے ٹر پیا اے، لیکن اوہ نہ کسے جگہ تے چھپ گئی اے۔ بڑا تلاش کر کے تھک پیا اے، چلی گئی۔ جدوں باقی کونجاں اپنی منزل تے پہنچیاں تے جوڑا جوڑا بن کے اپنے اپنے ٹکانے تے پہنچیاں، جدوں گنن تاں ہک دے نال ساتھی کوئی نہ ہووے، ہک دا بھائیوال کوئی نہ ہووے۔ دوبارہ گنن، پھر آخر رزلٹ ایہہ نکلیا کہ اوہ پچھے رہ گیا اے۔ تے پھر جدوں اداس ہویا اے تے اسے پاسے منہ کر کے کی ہویا اے کہ بھنی ہوئی کھبلاٹ دی بکل دے وچ پردیسن بھوگ سزائیں گئی۔ بھنی ہوئی کھبلاٹ دی بکل دے وچ پردیسن بھوگ سزائیں گئی۔ اوہدی سنگت نوں سر ونج توڑ پئی اے، راہ میری سنگت ادائیں گئی۔ اتھوں ہٹ پئی ہاشمی کونج نمانی، ہائی دور اڈیندی بائیں گئی۔ جداں ٹکریاں وطن دا وین کتوں نے، جند دوواں دی نکل اتھائیں گئی۔ ادوں او بولی اے، ادوں او بولی اے، جدوں رلیاں، ہاں نال ہاں ملایا، گلے نال گلا لایا، کھبلاٹ نال کھبلاٹ رلی اے کہ اسے تانگھ دے وچ ادوں او ٹر پئی اے، ادوں ایہہ ٹر پئی اے۔ انہاں دوواں دی اتھے جند نکل گئی، او وطن دی تانگھ توں او زخم۔ تاں جدوں شکاری آیا نا تے آہدا، "اینوں تاں میں تیر ماریا تے اس نوں تاں میں کجھ نہیں آکھیا۔ او بھئی تینوں کی ہویا؟" آہدا، "توں جے جاندا ہوویں ہا تاں مڑ تیر ماریں ہا۔ میں تینوں دساں مینوں کی ہویا، میرے عشق زندہ اے۔ کی ہویا ای؟" آہدی کہ ہتھوں موت دے ہاشمی سائے وس مارے، میتھوں سجن کھسی نہیں سگیا۔ ہتھوں موت دے ہاشمی سائے وس مارے، میتھوں سجن کھسی نہیں سگیا۔ چنج نال بھائیوال دے سینے چوں میتھوں تیر چھکی نہیں سگیا۔ ارمان توں آپوں چھاں تاں کیتی، ارمان ڈکی نہیں سگیا۔ او زخم دی تاب توں مر گیا ہا، میں تاں نکھڑ کے جی نہیں سگیا۔ صحیح۔ جی، میرے مخلص عزیز محمد طیب دی اک فرمائش ہے کہ سانوں اج کیوں مہنے پنن دے دینا ایں، کئی ٹیک وکھا اساں نہ پندے۔ سانوں اج کیوں مہنے پنن دے دینا ایں، کئی ٹیک وکھا اساں نہ پندے۔ ادوں تانگھاں سٹ پچھاں وطن تے ہٹ، کہیں گل تے آ اساں نہ پندے۔ اساں ہاشمی ذات دے پننے نہیں، تیری ذات سوا اساں نہ پندے۔ تینوں خبر وی اے کیوں پندے آں، توں نہ پنوا اساں نہ پندے۔ سائیں، اساں میلا پانی مینہ دا ہائیں، کوئی لوڑھ دیوے، کوئی جھٹ چھوڑے۔ اساں میلا پانی مینہ دا ہائیں، کوئی لوڑھ دیوے، کوئی جھٹ چھوڑے۔ اساں ہاشمی پر کھبلاٹاں دے، کوئی کٹ چھوڑے، کوئی پٹ چھوڑے۔ ہائیں بھگیاں لیراں رسیاں تے، کوئی جدن ولیٹ کے وٹ چھوڑے۔ اساں وٹیاں جدن کھبانیاں دے، جیندا دل آکھے جیندے سٹ چھوڑے۔ سائیں، تیرے شہر دے وچ میں ہن آ کے لائین، توں پکھیاں نہ پٹیں، میں ڈاڈھا غریب ہاں۔ تیرے شہر دے وچ میں ہن آ کے لائین، توں پکھیاں نہ پٹیں، میں ڈاڈھا غریب ہاں۔ مینوں اپنی زلفاں دا قیدی بنا کے میرے پر نہ کٹیں، میں ڈاڈھا غریب ہاں۔ میری کچی کدھ تے نماشی جے ڈھے پئی، نشانی دبی گئی تاں میں رل نہ ویساں۔ میری کچی کدھ تے نماشی جے ڈھے پئی، نشانی دبی گئی تاں میں رل نہ ویساں۔ اولا جو کرنا ہے کیویں اوکھے سوکھے، میں کنڈے چھلیساں، کماناں بنھیساں۔ اکھیں ملیندا جو دھوں وچ اٹھیسی، او پھاندا چھکیسی تاں میں کے اکھیساں؟ او ضد پال ڈاڈھا ہے، میرے نال رس کے اتھائیں سٹ گھتیسی، میں وت کے کریساں؟ اسے پاروں بارش دا پانی کویلے، میرے گھر نہ جھٹیں، میں ڈاڈھا غریب ہاں۔ جی، میرے مخلص جناب جلیس شاہ صاحب ہوراں دی اک فرمائش کہ تیری ترٹی ہوئی ونگ اچ پیار آسے، تساں بھور سمجھ کے ٹور دتا ہے۔ تیری ترٹ گئی ونگ اچ پیار آسے، تساں بھور سمجھ کے ٹور دتا ہے۔ اساں اچ جھک توں تھبکاندے رہے، تساں ٹور سمجھ کے ٹور دتا ہے۔ اساں ہاشمی شرم دی بکل اچ رہے، تساں چور بنا کے ٹور دتا ہے۔ اساں ہور سمجھ کے آئے آسے، تساں ہور سمجھ کے ٹور دتا ہے۔ سائیں، بہت بہت مہربانی۔ اللہ تبارک و تعالیٰ، اللہ کرے انشاءاللہ اگلے سال زندگی رہی تاں پھر ملاقاتاں ہوسن۔ عزت افزائی دا بہت بہت شکریہ، بہت بہت۔